جازیم روزگار شوی چاپر نه دی نه نو سے کاپ جازی تے پیدل لا نو خورنگ بد کڑو نو موٹر سائیکل مان نو پازا دی نو سے پازا دی ہاں کیا پروگرام دا ٹھیک ہے دا کر دا کبان من تو سب پتہ وچ لڑنا تے دی جازی ہاں من تو سب یعنی جازی تے مخت کر دا کر دا سن جازی جان پازا راس مان مان ہاں ¿Qué es lo que está pasando?
زرا زي زرا هذا قعدنا مو